خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں باتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت ہے، تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ جناب محترم، اللہ دے بابرکت نام توں آغاز ہو گیا اج the broad دا جی۔ تے جناب، پاکستان دی جیہڑی صورتحال ہے، اوہدے اتے اسی گل بات کراں گے۔ پاکستان دی موجودہ صورتحال کی ہے، جنگ دا دور، اسی حالت جنگ دے اندر ہے اور ساڈے حکمران کی کردار ادا کر رہے نیں اور عوام دا کی ریئیکشن ہے، ایہدے اتے اسی گل بات کراں گے۔ جتنے کہ احباب میری براڈ تے آ رہے ہو، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں تہانوں۔ تے جیہڑے لوگ سانوں نویں آ کے ویکھن گے، چینل نوں سبسکرائب کر لینا۔ جیہڑے لوگ پرانے نیں جناب، تسی لائک کر دینا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ کہ چڑھے دشمناں دے جے ڈاکے نہ ہوندے، ذلیل اس دنیا تے آقے نہ ہوندے، اسی مصطفیٰ دے جے بن جاندے ناصر، کدی آئے دن ایہہ دھماکے نہ ہوندے۔ اسی مصطفیٰ دے جے بن جاندے ناصر، کدی آئے دن ایہہ دھماکے نہ ہوندے۔ سب توں پہلے جناب بھائی محمد فیاض عطاری صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال چال ہے جی؟ الحمدللہ، اسی بالکل خیریت نال ہے اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو۔ پاکستان دی جیہڑی موجودہ صورتحال ہے، ہر بندہ اس توں یقیناً آگاہ ہے کہ پاکستان دے اندر اک جنگ دا ماحول ہے اور پاکستانی جیہڑی ساڈے حکمران نیں، خواجہ آصف صاحب خصوصی طور تے، اور باقی جیہڑے نیں جناب حافظ منیر صاحب یا جتنے کہ وی ساڈے جیہڑے اقتدار وچ بندے نیں یا باہر نیں، ہن سیاست the time نہیں، ہن جناب سانوں عملی طور تے میدان جنگ وچ آون the time ہے۔ چھوٹے چھوٹے بچیاں دے میں جذبات تے انہاں دے خیالات تے انہاں دے جیہڑے گلاں باتاں سن رہیا سوں، اوہ آکھ رہے ہن کہ ساڈے سویلین نوں اگر اجازت دے دتی جاوے کہ اسی جناب جنگ دا حصہ بن سکیے تے اسی ہور کچھ نہ کر سکے تے چلو کم از کم جیہڑے ساڈے سولجر نیں، فوجی نیں، انہاں نوں اسی پانی پوا سکیے۔ ہمارے پاس تو صبح سے پانچ ڈرون طیارے گرے ہیں۔ محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں کہ پنج توں چھ طیارے جیہڑے نیں، ایہہ اوتھے، ایہہ کیہڑی جگہ تے نیں؟ 15 چک، 11 چک، 18 چک، اس چک دے اندر ایہہ اوکاڑے دی سرزمین ہے جیہدے اتے جناب پنج توں چھ، صبح صبح 6 بجے ایہہ پنج طیارے گرائے گئے نیں۔ ڈرون طیارے، ڈرون حملہ جیہڑا ہوندا ہے جناب، اوہ گرائے گئے نیں۔ تے پاکستان دے اتے مسلسل حملے ہو رہے نیں۔ ایہہ اک غلیظ ساڈا دشمن ہے، غلیظ، جیہڑا کہ ناپاک ہے اور گاں دا موتر پیون والا ہی قوم ہے۔ اور انہاں کولوں اسی توقع ہی اتنی کو رکھ سکنے ہاں۔ پہلے تے انہاں نے سویلین نوں ٹارگٹ کیتا، جیہدے وچ بہاولپور، خانیوال، مریدکے اور اس توں علاوہ جناب سیالکوٹ، انہاں جگہ نوں انہاں نے ٹارگٹ کیتا۔ ہن جیہڑا ہے ساہیوال، اوکاڑہ، پاکپتن، انہاں جگہ دے اتے ڈرون حملے جیہڑے ایہہ منڈلا رہے نیں اور اگاں آون والا جیہڑا ویلا ہے اوہدے وچ شدید وی سانوں خطرات نیں، خطرات لاحق نیں۔ اس واسطے جناب اپنا فل تحفظ رکھو، اپنے بچیاں نوں گائیڈ لائن دیو کہ انہاں نوں کس طریقے باہر، اگر کوئی، کیونکہ پاکستان نے جیہڑی حدود ہے، جہازاں دی پرواز اوہ تے بند کیتی ہوئی، جہاز تے کوئی پرواز نہیں کر رہیا۔ تہاڈے سر دے اتوں اگر کوئی ڈرون گزردا ہے تے تسی سمجھ لو کہ ڈرون ہی ہے، جہاز نہیں ہو سکدا، کیونکہ جہازاں دی جیہڑی پرواز اوہ تے بند ہے۔ صبح صبح مینوں خبر ملی ہے بڑے پکے ذرائع توں کہ جناب جیہڑے چار توں پنج ڈرون نیں، ایہہ اوکاڑے دے نواحی گاؤں 15 4L، 11 4L، 18 4L اور کینٹ چھاؤنی قریب ایہہ فوجیاں نے گرا لئے نیں۔ جناب پنج توں چھ طیارے، بڑا زوردار دھماکہ وی ہویا اور اس دھماکے ہون نال بلڈنگاں وی تھرتھرائیاں نیں۔ دھماکے اتنے شدید تھے کہ زمین ہل گئی تھی اور گھر کی دیواریں ہل گئی۔ بالکل جی، آکھدے پئے نیں محمد فیاض عطاری صاحب دے ایہہ بالکل قریب دھماکے ہوئے نیں۔ آکھدے پئے نیں کہ دھماکہ اتنا شدت والا ہا کہ ساڈے جیہڑے گھر دے دیواراں نیں اوہ وی ہل گئیاں اک واری۔ ایہہ حالانکہ ڈرون نیں، اوہدے وچ جیہڑا مواد ہوندا ہے، جیہڑا ایہدے وچ اسلحہ ہوندا ہے، اوہ ہوندا ہے جناب 4 کلو بارود ہوندا ہے۔ اور ایہدے 4 کلو بارود نال اتنا دھماکہ ہویا کہ جیہڑے میزائل نال گرایا گیا ہے، اس میزائل دا اک ٹکڑا 27 4L ضلع اوکاڑہ، اوہدا اک ہے یوسف ترہانہ، جنہاں دی چھت تے جا کے گریا۔ آکھدے پئے نیں کہ انہاں دی چھت جیہڑی ہے مکان دی، اوہ گر گئی۔ ہم سے 1 کلومیٹر کی دوری پر گرے ہیں۔ محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں کہ ساڈے کولوں 1 کلومیٹر دی دوری تے ایہہ ڈرون گرے نیں۔ اور ایہناں دا دھماکہ اتنا شدید آ کہ در و دیوار جیہڑے نیں اوہ ہل کے رہ گئے۔ تہاڈے علاقے دے وچ امن امان ہے یا کہ تہاڈے علاقے دے وچ وی دھماکے ہو رہے نیں؟ ضرور سانوں سینڈ کرنا۔ جیہڑے پاکستان توں ویکھ رہے ہو، جیہڑے بیرون ممالک توں ویکھ رہے ہو، تسی ایہدے بارے کی آکھدے ہو جناب؟ تسی وی اپنی قیمتی رائے دے نال سانوں ضرور آگاہ کرنا۔ ایہہ پنجابی وسیب چینل ہے، پنجابیاں واسطے وی ہے، باقی وی ویکھ سکدے نیں جناب، ہر واسطے ہے، لیکن خصوصی طور تے پنجابی زبان دے نال جیہڑے منسلک لوگ نیں، اوہناں واسطے ایہہ جناب میرا پیغام ہے کہ اپنے آپ نوں 24 گھنٹے تیار رکھو۔ اسی حالت جنگ دے اندر موجود ہاں۔ اپنے پیاریاں نوں اور اپنے پیاریاں نوں سچویشن دیون دی کوشش کرو۔ اصل طور تے نا لیڈر کوئی نہیں ساڈا رہ گیا۔ جدوں لیڈ کرن والا کوئی وی نہیں ہوندا پکا، اودوں فیر ایہہ حالات ہوندے نیں۔ ہر بندہ اپنے گھر دا لیڈر ہوندا ہے اور لیڈر نوں چاہیدا ہے کہ جناب جیہڑی اپنی عوام ہے، اپنی جیہڑی رعایا ہے، اوہناں نوں گائیڈ لائن کرن، اوہناں نوں گائیڈ لائن دیون۔ ہر بندہ اپنے بچیاں نوں وی اور اپنے اہل و عیال نوں گائیڈ لائن دیون کہ حالت جنگ دے اندر کس طریقے خود دا بچاؤ کیتا جا سکدا ہے۔ پاکستان نوں چاہیدا کہ اک واضح پیغام بھیج دے۔ اجے تیکر پاکستان اس انتظار دے اندر ہن کہ اسی سیز فائر جیہڑا ہے اوہ اسی معاف کرنا ہے، ساڈے تے ٹیبل اتے بہہ کے اگر ساڈے نال گل بات کر لئی جاوے تے انج گل نہیں بننی جناب۔ غوری، شاہین، ابدالی، دراڑ ٹینک، ایہہ ٹینک جیہڑا ٹاکی شاکی مارو، کڈھو باہر جناب ایہہ ٹینک۔ ایہہ ہن ٹینک جیہڑے نیں، ایہہ اس جنگاں واسطے ہی ہوندے نیں، تے ایہناں نوں ٹاکی شاکی مار کے لے آؤ نا وچ میدان دے۔ سویلین نوں وی، حکومت نوں ایہہ جناب ساڈی پرزور اپیل ہے کہ جیہڑے سویلین، اوہناں نوں وی اجازت دتی جاوے تاکہ اوہ وی اپنا کردار ایہدے وچ ادا کر سکن، کیونکہ جیہڑے بھارت دی جیہڑی عوام ہے اوہ 1 ارب توں اتے ہے اور پاکستان the total آبادی 24 کروڑ ہے۔ 24 کروڑ آبادی والے 1 ملین لوکاں دے نال جناب اوہ مد مقابل نیں اور اپنے آپ نوں سست نہ کرو۔ جی جی، بھائی یوسف ترانے کے گھر کی چھت گری ہے گولے بارود کے ٹکڑے گرنے سے۔ بالکل جی بالکل، ایسے ہی اعلان کی شدید ضرورت ہے۔ جناب، ساڈے نال تشریف فرما ہوئے نیں اس لاہور دی سرزمین توں اسامہ ملک صاحب، آکھدے پئے نیں، السلام علیکم سر، کیسے ہیں، مزاج ہیں آپ کے؟ الحمدللہ جی، میں بالکل خیریت نال ہاں اور تہاڈی خیریت اللہ کریم کولوں نیک مطلوب ہے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ ساڈے نزدیک جناب صبح 6 بجے پنج ڈرون طیارے، پنج ڈرون حملے جیہڑے کیتے گئے، اوہ ساڈے کول گرائے گئے نیں اور اوہناں دی جیہڑے دھماکہ، اتنا شدید دھماکہ کہ در و دیواراں ہل کے رہ گئیاں۔ تہاڈے علاقے وچ جنگ دا کیونکہ ماحول ہے، تہاڈے علاقے وچ تسی امن امان وچ ہو یا تہاڈے قریب وی کوئی اس طریقے دا دھماکہ ہویا، ضرور دس دینا۔ جناب، I am from Gujranwala، گوجرانوالے توں I R channel. جناب، تہاڈا نام کی، تسی ضرور دس دینا جناب۔ نام گوجرانوالے دی سرزمین توں نیں ساڈے نال۔ جو قوم اپنی شعائر کی حفاظت نہ کر سکے، پھر وہ وطن، اقتدار، کرسی کی جنگ لڑتی ہے۔ بالکل جی، اسے طریقے ہے اور سانوں چاہیدا کہ ساڈے جیہڑے پاک فوج چاہیدا اوہناں نوں واضح پیغام بھیجن۔ گاں دا موتر پیون والی جیہڑی قوم ہے، بزدل ہو سکدی ہے۔ ساڈے اندر الحمدللہ غیرت ایمانی ہے اور ساڈے اندر شہادت دا جذبہ ہے۔ تے جناب، ایہناں نوں واضح پیغام ہن بھیج دینا چاہیدا۔ ٹیبل دی ہن گل رہ نہیں گئی، ٹیبل توں گل تے اگے نکل چکی ہے، کیونکہ بہاولپور دے اندر جیہڑا دھماکہ ہویا ہے، مذہبی شعار۔ اچھا جناب اسامہ ملک صاحب، بے حد شکریہ۔ بہاولپور دے اندر جیہڑا دھماکہ ہویا، بڑا شدید دھماکہ، اور جیہڑا ایہہ دھماکہ ہویا، ایہہ وی اک مذہبی عمارت، مطلب اک مسجد تے ہویا، اک درس تے ہویا، جیہدے وچ معصوم بچیاں دی جان دا ضیاع ہویا ہے۔ اور جیہڑا خانیوال دھماکہ ہویا، ایہہ وی اک مسجد تے ہی ہویا ہے۔ اور جیہڑا کہ مریدکے جیہڑا اک دھماکہ ہویا، اوہ وی مسجد تے کیتا گیا ہے۔ جناب، ساڈی جیہڑیاں مذہبی ساڈی عبادت گاہواں نیں، اوہناں نوں ٹارگٹ کیتا جا رہیا ہے۔ اور ہن جیہڑے دھماکے دی سانوں پیشن گوئی مل رہی ہے، ہن اس طریقے جیہڑے ڈرون جس طریقے گرائے جا رہے نیں، جیہڑے ڈرون صبح صبح گرے نیں ساڈے گوانڈ، ساڈے توں کوئی غالباً تھوڑے کلومیٹر تے، اور اوہدے دھماکے دی آواز سانوں اتھے سنائی دتی ہے۔ محمد فیض طارق صاحب کولوں 1 کلومیٹر دور جیہڑے ایہہ ڈرون گرے نیں، اوہناں دے دھماکے دی اتنی شدت ہے کہ در و دیواراں ہل کے رہ گئیاں، در و دیواراں۔ حالانکہ اوہ ڈرون آن، اوہ ٹریس کرن والے آن، جیہڑی سرکاری املاک ہے، سرکاری عمارتاں نیں، ہن اوہناں نوں جناب ٹارگٹ کیتا جا رہیا۔ لشکر طیبہ زندہ باد، لشکر طیبہ آکھدے پئے نیں زندہ باد۔ بالکل جناب، سانوں جیہڑے سویلین نیں، ایہناں نوں اجازت ایہناں نوں دے دینی چاہیدی کہ سویلین وی اپنا جناب کردار ادا کرن۔ جناب، عمان دی سرزمین توں ساڈے نال تشریف فرما ہوئے نیں محمد شوکت بھٹی صاحب، تہاڈا بے حد شکریہ۔ آکھدے پئے نیں، السلام علیکم، صبح بخیر بھائی جان، کیا حال چال ہے؟ الحمدللہ شوکت صاحب، اسی بالکل خیریت نال ہے اور تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے۔ اسی جناب، ڈرون نہیں، فرعون نیں۔ اچھا جناب، اسامہ ملک صاحب آکھدے پئے نیں ڈرون نہیں، فرعون۔ جیہڑے ساڈے کول ایہہ جناب ڈرون گرائے گئے نیں، ایہہ اسرائیلی مصنوعات ہے۔ اسرائیل دراصل تہانوں ہندوستان دے نال الجھا کے تے ٹیمپل کھڑا کرنا چاہ رہیا اے۔ ایہہ ہر بندے، میرے رنگے ان پڑھ بندے نوں جدوں پتہ اے، جیہڑے پڑھے لکھے لوک بیٹھے نیں، اقتدار دے نشیاں چ ستے پئے نیں، اوہناں نوں تاں زیادہ پتہ ہونا چاہیدا۔ میں اک عام بندہ، عام فہم اور اتنا پڑھیا لکھیا وی نہیں، جس بندے نوں پتہ اے کہ ایہہ جناب کی سازش ہو رہی ساڈے نال، کہ دویاں نوں نہیں ہون گے۔ جتنا دیری نال اٹھو گے جناب، اتنے زیادہ امتحان دا سامنا تہانوں کرنا پئے گا۔ عباس بھٹی صاحب ساڈے نال آئے نیں عمان توں، آکھدے پئے نیں، السلام علیکم، صبح بخیر محمد علی بھائی، میرا پیارا بھائی، میرا دل جانی، میرا دل کا ٹکڑا، میرا خوبصورت بھائی، ہماری دعا ہے کہ اللہ پاک آپ کو اپنے حفظ و امان میں رکھے، آمین۔ اللہ تعالیٰ آپ کی پریشانیاں، مصیبتاں دور فرمائے۔ جی آمین، جی آمین۔ اللہ پاک میرے پیارے بھائی محمد عباس نوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی عطا فرماوے۔ پاکستان حالت جنگ دے اندر ہے اور پاکستان واسطے خصوصی دعا دی درخواست وی ہے۔ تے جناب، خالی ہن دعاواں نال، دعاواں تاں اسی غزہ واسطے کافی کیتیاں نیں، ایہہ خالی دعاواں نال گل نہیں بننی۔ عملی طور تے مینوں اک نا کال موصول، میں نام نہیں لینا چاہ رہیا، کال موصول ہوئی تے بالکل اک چھوٹا جیہا بچہ، اوہ آکھ رہیا کہ مینوں وی اجازت مل جاوے نا اگر جنگ دی، تے میں وی اس جنگ دے وچ جاون واسطے تیار ہاں۔ مطلب ساڈے نکیاں بچیاں نوں وی اتنا جذبہ ایمانی اوہناں دے اندر موجود ہے کہ اوہ چاہندے نیں کہ اگر سانوں موقع ملے تے چلو، ہور نہیں تے اسی وی ایہہ شہادت دے جام نوش کریے، اگر شہید نہ ہو سکے تے چلو غازی کم از کم بنیے۔ اور سارے سویلین نوں، سویلین اٹیک ہو رہے نیں۔ جیہڑا سویلین اٹیک ہویا بہاولپور دی سرزمین تے، کافی جانی نقصان ہویا اور مسجداں دا نقصان ہویا، درساں دا نقصان ہویا۔ تہاڈے پاسے کتنے کو اٹیک ہوئے نیں؟ جیہڑے پاکستان توں لوک مینوں ویکھ رہے ہو، ضرور دسنا کہ تہاڈے پاسے کوئی ڈرون گرایا گیا یا کہ کوئی دھماکہ ہویا یا کہ کی ہویا، ضرور دسنا تاکہ اسی آگاہ ہو سکیے۔ سانوں کافی لوکاں دا انتظار وی ہے، جس دے وچ باجی صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے، اور اس توں علاوہ بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب، جنہاں دا تعلق سیالکوٹ دی سرزمین دے نال ہے، اوہناں دی وی اڈیک ہے، اوہ آؤندے نیں تے اوہ وی اپنے بارے کچھ سانوں ضرور دسن گے، آگاہ کرن گے۔ اوہ وی ایہو جیہی خبراں اتے بڑا کن لا کے، ہن تاں ہر بندہ ہی جنگ دیاں خبراں اتے کن لا کے بیٹھا ہے۔ جناب، ہن عملی طور تے سانوں کرن دی ضرورت ہے۔ ڈرو نہ، بالکل۔ سب توں پہلے تے تسی پریشان نہیں ہونا۔ اسی الحمدللہ مسلمان ہیں اور مسلمان دا، ہمارے پاس تو صبح سے پانچ ڈرون گر چکے ہیں۔ محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں بھئی ساڈے کول پنج ڈرون جیہڑے نیں، کیونکہ محمد فیاض عطاری صاحب جتھے رہائش پذیر نیں تے بالکل قریب ہی ملٹری ہے اور مطلب فوج ہے، اور اوتھے شاید ایہو ہی کھوج لا رہیا انڈیا کہ سرکاری ادارے کتھے کتھے نیں۔ السلام علیکم محمد علی، فیاض عطاری صاحب، فجر، کیا حال چال ہے پیارے بھائی، ٹھیک ہو؟ بالکل جی، سارے خیریت نال، تہاڈی خیریت خداوند تعالیٰ کول نیک مطلوب ہے۔ آخرکار مرنا ہے، مر کے تے جناب اس دنیا توں جانا ہے، لیکن اتنی بزدلی دی موت جیہڑی ہے نا، ایہہ سانوں یا اللہ نہ عطا کریں۔ سانوں موت عطا کریں تے سانوں جناب عزت دی موت، بہادری والی موت سانوں دیویں۔ ایہہ بزدلی والی موت جیہڑی ہے نا۔ اچھا، قبرستان دے کولوں کدی لنگھیا جے تسی، قبراں ویکھ لیو، سارے جنگ نال نہیں مرے، کوئی کسے طریقے مریا، کوئی کسے طریقے مریا ہے۔ مرنا ساریاں دا، مطلب ہے مرنا جنگ توں بغیر والے لوکاں وی ہے تے جیہڑے حالت جنگ وچ اوہناں وی مرنا ہے، لیکن جدوں اتوں مک جانی ہے اللہ دی طرفوں، اس توں پہلے تسی نہیں مر سکدے یا میں نہیں مر سکدا۔ اس واسطے اپنا جذبہ ایمانی اور جیہڑے پاک فوج دے واسطے دعا کردے رہو۔ صلاح الدین ایوبی رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ حالت جنگ دے اندر جیہڑا اپنے فوج دے خلاف بولدا ہے جناب، اوہ غدار ہوندا ہے۔ اچھا، محمد عباس بھٹی صاحب آکھدے، محمد علی بھائی، ہمارا دشمن بہت بزدل ہے، وہ جھوٹ بول رہا ہے، بات بات پہ جھوٹ بول رہا ہے، ان کا میڈیا بھی جھوٹ بول رہا ہے، لیکن ان شاء اللہ تعالیٰ اس دشمن کو شکست ہوگی۔ بالکل جناب، اس دشمن نوں شکست ہووے گی۔ بھائی جان، کوئی جنگ نہیں ہونے والی، آپ آرام سے بیٹھ کے سب لوگ۔ جناب، جنگ سی، کیویں آکھدے نیں کہ اک بندہ چلا گیا نا دبئی، مگروں دوسرا بندہ گیا تے اوہدے کول پچھن لگا، سنا پنڈ دے کی حال ہن؟ اس آکھیا، پنڈ تاں سارا ٹھیک ہے، پر تیری بیوی رنڈن ہو گئی ہے۔ لے بھئی، بندہ تاں ڈاہیں مار کے روون لگ پیا۔ اوہ بندے اوہنوں آکھیا، توں مرسیں تاں اوہ بیوہ ہوسی، توں تاں جینا ہے۔ اس آکھیا، جیہڑا توڑوں آیا کوئی جھوٹ بولدا پیا۔ اسی پاکستان دے وچ بیٹھے آں، اسی بھئی کوئی جھوٹ بولدے پئے آں؟ صبح صبح جیہڑے چھ ڈرون اوکاڑہ دی سرزمین تے گرے نیں جناب، اوہدے اسی عینی شاہد آں۔ اسی کیویں من لئیے کہ کوئی جنگ نہیں ہونی؟ جنگ اسے شے دا نام ہے۔ جنگ نوں تسی کی سمجھدے ہو؟ جنگ کی جنگ ہونی؟ جنگ اسے شے دا نام ہے۔ صبح صبح جیہڑے پنج توں چھ ڈرون گرائے گئے نیں، ساڈے کول نزدیک ترین نیں اور اس گل دے عینی شاہد نیں محمد فیاض عطاری صاحب جی دے، 1 کلومیٹر دور تے دھماکہ ہویا اور آکھدے پئے نیں کہ ساڈی جیہڑی در و دیوار ہے، اوہ ہل کے رہ گئی ہے اور جس میزائل نوں ڈھایا گیا، ڈرون نوں، اوہدا اک ٹکڑا کسے 27/4L شبور، اوتھے یوسف نامی بندے دی چھت تے گریا، جیہدی چھت گر گئی۔ تسی پتہ نہیں سانوں کیہڑی جنگ دے آرام دیوا رہے ہو۔ آرام ضرور ہے، لیکن اسی اپنے اتنا کو مضبوط کر، تسی میڈیا دی گل نہیں اسی تہانوں کر رہے۔ بھائی شوکت صاحب، ایہہ میں میڈیا توں گل سن کے نہیں کر رہیا، ایہہ میں بالکل بظاہر ویکھ کے گل کر رہیا واں، کیونکہ ساڈے قریب ترین ایہہ واقعہ ہویا ہے۔ تے جب تک امریکہ اپنے سفیر نہیں بلاتا پاکستان سے اور انڈیا سے، تب تک جنگ نہیں ہوگی۔ کوئی بھی یورپ والا سفیر نہیں نکالے گا، تب تک جنگ نہیں ہوگی۔ جناب، ایہہ تہاڈیاں قیاس آرائیاں نیں۔ جنگ شروع ہو چکی۔ جنگ لاونی بندے دے وس، روکنا وس چ نہیں ہوندا۔ جنگ شروع ہو چکی، اسی اس گل نوں قطعاً فیصلہ نہیں مندے۔ بالکل، کل تک ہمیں بھی جنگ کا یقین نہیں تھا، پر آج صبح ہماری غلط فہمی دور ہو گئی۔ محمد فیض طارق صاحب دے قریب ترین دھماکے ہوئے نیں جناب، چھ ڈرون اتارے گئے نیں۔ محمد فیض طارق صاحب دا تعلق جیہڑا ہے بیسیکل تے اٹک دے نال ہے، لیکن جیہڑی مقامی رہائش اوہ اس جگہ تے جتھے ایہہ دھماکے ہوئے نیں۔ پنج توں چھ دھماکے ہوئے نیں، جیہدے وچ دھماکے دی شدت اتنی آئی کہ دھماکہ 1 کلومیٹر دور ہویا ہے اور ایہناں دی آکھدے پئے نیں کہ ساڈی درو دیواراں ہل کے رہ گئیاں نیں۔ مسٹر جیو آکھدے پئے نیں انڈیا کتا۔ ایہہ ہن گالاں کڈھن نال انڈیا نوں کی ہونا ہے؟ عملی طور تے جناب ایہدے نال کچھ کرنا پونا ہے اور سانوں چاہیدا ہے پاک فوج نوں جناب اس دا واضح جواب دیوے، اس جنگ دا جیہڑا اوہناں نے حملہ کیتا، حملہ دا جواب دیوے۔ بھائی جان، وہ جو ڈرون گرے ہیں نا، میں نے سب دیکھے ہیں، نیوز والے بتا رہے ہیں کہ میں بھی دیکھ رہا ہوں ویڈیو میں، لیکن تب تک جنگ نہیں ہوگی جب تک ہر ملک اپنا اپنا سفیر پاکستان سے نہ نکال لے۔ او بھائی جی، ڈرون جیہڑے گرے نیں، تسی اوہ وی ویکھ رہے ہو، اوہ نا، ایہہ مینوں گل یاد آ گئی۔ جیہڑی عورت ہووے نا لڑاکی، تے اوہ اپنے خاوند نوں آکھدی، "لے ہن مینوں مار، فیر ویکھ میں تیرے نال کی کردی۔" اوہ اٹھ کے فیر اوہنوں مار لیندا۔ آہندا، "ہن نہ مینوں ہتھ لاویں پیا، نہیں تے میں ایں تے ایں کردی ساں۔" اوہ اٹھ کے فیر مار لیندا۔ اوہ ساڈا حال ہے، ایہنوں ہی جنگ آہندے نیں۔ ہن سفیر نکل جاون یا سفیر بیٹھے رہون، جنگ جناب شروع ہو چکی ہے، جیہڑی اتنی قیمتی جاناں دا ضیاع ہویا ہے۔ دوسرے نمبر تے اس جنگ دی تصدیق پہلے کل تیکر سانوں وی اس طریقے محسوس ہو رہیا کہ جنگ کوئی نہیں، لیکن جدوں اج ڈرون دھماکے سنے نیں، اسی اپنے گوانڈ سنے نیں، تے جناب ہن اسی ایہنوں، جب تک نہ دیکھوں اپنی نینیں، تب تک نہ مانوں گُر کے کہنی۔ ہن اسی کس طریقے من لئیے کہ جناب ککھ وی نہیں ہویا؟ ایہہ سارا کچھ ہو رہیا، ساڈے تے نزدیک ترین ہویا نا۔ اس واسطے تسی عمان بہہ کے اگر تسی اتنا کچھ دس سکدے ہو، تے اسی نزدیک بہہ کے تہانوں اسی سچی گل کر رہے ہاں۔ جنگ مسلط ہو چکی ہے اور ہن جنگ دا جواب پاکستان نے دینا ہے، پاکستان نے جواب دینا ہے اور پاکستان دی جیہڑی افواج ہے، اوہنوں کھلی چھٹی دے دتی گئی ہے کہ تسی اپنی کارروائی جاری کرو۔ سفیروں کا جنگ سے کوئی تعلق نہیں۔ سفیراں نوں کسے پچھنا ہی نہیں، مرنا ہے تیرے میرے رنگیاں غریب لوگاں مرنا ہے۔ محمد علی بھائی، ہم آپ کی بات سے اتفاق کرتے ہیں، جنگ تو شروع ہو چکی ہے، اگر دشمن کی طرف سے ایک پتھر بھی آ جائے نا تو وہ جنگ کے برابر۔ بالکل جی، عباس بھٹی نوں سمجھ آ گئی۔ عباس بھٹی، جیہڑا دشمن ہے نا، دشمن دی طرفوں اک پتھر وی آ جاوے تے اوہنوں جنگ ہی آکھدے نیں۔ تسی کی آکھدے ہو، جنگ کیویں ہونی چاہیدی؟ جناب روکی جی ٹی، پاکستان جواب دے گا۔ اچھا مذاق ہے۔ پاکستان جواب دے گا، اچھا مذاق ہے۔ لو جی، اس طریقے سانوں سمجھیا جا رہیا، پاکستان دی جیہڑی سینہ ہے، پاکستان دے جیہڑے بھئی جواب دیوے گا، ایہہ اچھا مذاق ہے۔ ایہہ مذاق ہے یا حقیقت ہے؟ ایتھے ہن نہ چاہندے ہوئے وی جواب بندا ہے۔ چھوٹے نال، کمزور بچے نال وی لڑ پویے نا، ہور اوہ کم از کم کچھ نہ کرے تے جتنا کو اوہدے وس چ ہوندا، گالاں گولاں اوہ کڈھ ہی لیندا ہے۔ ہن پاکستان ایہدا جواب دیندا ہے یا نہیں دیندا، ایہہ پاکستان نوں جواب دینا بندا ہے۔ ویسے اسی تے ایہہ گل کر رہے تے پاکستان نوں جواب دینا وی چاہیدا ہے، پاکستان نوں جواب دینا چاہیدا ہے۔ ایہہ گل جسے پگڑی دھریکن تے آ جاوے تے فیر جواب بندے ہوندے نیں۔ ایہہ مینوں مذاق سمجھو یا حقیقت سمجھو، پاکستان دا جواب دینا بندا ہے۔ کوئی سفیراں دی، کوئی کسے دی کوئی گل نہیں۔ بہرحال جیہڑی سویلین ہن، سویلین دے اُتے بھارت حملہ نہ کرے۔ اگر کرنا چاہے تے ملٹری والی جگہ تے کرے نا، جتھے اوہناں نوں پتہ چلے۔ اک دوسرے دے آمنے سامنے دو سڈے لڑ رہے ہون تے پیسنا ڈڈوآں نے ہوندا ہے۔ جنگ ہو رہی انڈیا تے پاکستان دی، تے مردی وچ غریب نہتی عوام پئی ہے۔ اس طریقے تاں جنگ دے اصول نہیں ہوندے۔ بہرحال، ساڈے کول ڈرون جیہڑے ڈگے نیں، اوہناں دا اسی تصدیق کر چھڈی محمد فیض طارق صاحب نے۔ ایہہ صبح 6 وجے دا، 5 وجے دا واقعہ ہے، جیہڑے ڈرون گرائے گئے نیں اوکاڑے دی سرزمین تے۔ دو چار شعر وی ساڈے کول نیں، اوہ وی اسی شامل کرنے نیں۔ تے انشاءاللہ تعالیٰ تہانوں کجھ اوہدے وچ سکھن نوں ملے گا کہ ہونٹھاں تے مسکار سی گروی رکھی گئی، زندگی پباں بھار سی گروی رکھی گئی۔ اور کون آہندا اے آزاد صحافت ہو گئی اے، پہلے وی اخبار سی گروی رکھی گئی، پہلے وی اخبار سی گروی رکھی گئی۔ اور کیوں نہ ہردی فوج اے اپنے دشمن توں، جنرل دی تلوار سی گروی رکھی گئی۔ بھائی جان جو پورے والے، اچھا، کی آکھدے پئے او؟ محمد شوکت بھٹی صاحب کی آکھ رہے نیں کہ بھائی جان جو بورے والے ہیں نا، ان کو تو کتا بھی بہت پیارا لگتا ہے۔ بالکل جی، اسی طریقے۔ پھر ان کے ہاں انسان ہیں۔ آپ کہہ رہے ہیں کہ سفیروں کا کوئی تعلق نہیں ہوتا، سفیروں کا ہوتا ہے، وہ پل پل کی خبریں پہنچا رہے ہوتے ہیں اپنے ملک میں۔ اچھا جی، محمد علی بھائی، ہمارے 19 روپے بزدل دشمن کو یہ پتہ نہیں کہ یہ 2025 کی جنگ نہیں ہے، یہ 2025 کی جنگ ہے، 71 کی جنگ نہیں ہے۔ یہ نوجوان جذبے سے بھی لڑیں گے۔ بالکل جناب، اللہ کرے تے جذبہ ساڈے اندر پیدا ہو جاوے، جیہدے نال اسیں، ہم انڈیا کو جواب ضرور دیں گے۔ ہاں جی، ہم انڈیا کو جواب ضرور دیں۔ اسیں جناب، ساڈا جتنا کو جواب اسیں دتی بیٹھے آں، اسیں جواب اتنا اے کہ بھئی مطلب میں جیہڑا ہاں، میں اک نہتا، اک کمزور بندہ، جتنا کو میں جواب دے سکنا، میں بہہ کے دے رہیا جواب، تسیں وی جواب دے رہے او اور پاک فوج وی انشاءاللہ تعالیٰ ضرور جواب دیوے گی۔ اور اک بندہ دوست آیا ساڈے نال براڈ تے، آکھدا پیا کہ پاکستان جواب دیوے گی انڈیا نوں۔ اچھا مذاق اے جناب، ایہنوں مذاق سمجھو یا حقیقت سمجھو۔ زعیم وی لاگ آئے نیں ساڈے نال، آکھدے پئے نیں، زعیم وی لاگ صاحب، تہاڈا ویلکم ہو گیا، تسیں ساڈی براڈ تے آ کے چنگا لگا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ شوکت بھائی، جو سفیر ہے، انہوں نے PIA کی پروازوں پہ تھوڑی یہاں سے باہر جانا ہے، پاکستان سے انہوں نے جانا ہے تو وہ پرائیویٹ جیٹ کے ساتھ چلے جائیں گے۔ بالکل جی، اوہ جی پرائیویٹ جیٹ توں وی جا سکدے نیں، اوہناں نے کوئی PIA توں جانا اے، اوہ وی گل ٹھیک اے، لیکن پروازاں تاں بند کر دتیاں گئیاں نیں۔ ویکھو کی ہوندا جناب، ساڈیاں تے قیاس آرائیاں ہی نیں نا۔ تے باقی جنگ دا جیہڑا تسیں کہہ رہے او، جنگ اتنا ہی ہوندا اے کہ دشمن دی طرف پتھر وی آ جاوے تاں جنگ ہی سمجھیا جاندا اے۔ محمد علی بھائی، اگر پبلک اور پبلک کی جنگ بھی ہو جائے تو انشاءاللہ تعالیٰ پاکستان پبلک دشمن کی اینٹ سے اینٹ بجا دیں گے۔ یار، سانوں کوئی جیہڑی سویلین جیہڑے مارے جا رہے نیں، ڈرون حملیاں چ مارے جا رہے نیں یا سویلین دا جیہڑا نقصان، اور کم از کم اتنا تاں، اوہ آکھدے نیں، ظلم رہے اور چیخ نہ ہو، یہ کیسے ممکن ہے، تم ہی کہو۔ جناب، اگر ظلم ہو رہیا اے تے جناب اتنی اجازت دے دینی چاہیدی کہ اگلے چیخ وی مار سکن۔ جیہڑے سویلین نیں، اوہناں نوں اجازت دے دینی چاہیدی کہ تسیں وی اپنا بھرپور کردار ادا کرو۔ اور میری طرفوں سویلین نوں، عوام نوں ایہہ اطلاع اے کہ جناب تسیں بھرپور کردار ادا کرو۔ جیہڑی حکومت پاکستان، جیہڑے ساڈے سولجر نیں، فوجی نیں، اوہناں نال تعاون اتنا ضرور کرو کہ اپنی رات نوں لائٹاں جیہڑیاں نیں اوہ بند کر کے ضرور سوو۔ اور اپنے بچیاں نوں وی ضرور اطلاع دیو کہ اگر کوئی جہاز گزر رہیا اے، تہانوں کوئی جہاز دی آواز آ رہی اے، تاں اوہدے پچھے نہ دوڑن، ہو سکدا ڈرون ہووے، اور ڈرون جیہڑا نظر نہیں آؤندا، اوہدی صرف آواز ہی آؤندی۔ بھائی جان، جیسے انڈیا کر رہا ہے نا، پاکستان بھی آگے سے اسی سے زیادہ جواب دے رہا ہے۔ یہ چھوٹے چھوٹے جو ہے نا واقعات، یہ ہوتے رہیں گے، زیادہ بڑی جنگ نہیں چلے گی بھائی جان۔ بہرحال، ایہہ چھوٹی جنگ اے یا وڈی جنگ اے، ایہہ نقصان ہو رہیا، نقصان ہو رہیا۔ ایہہ تے جیہڑے غریب لوک نیں، کی وچارہ کرے غریبی وچ، جی لوے یا مرے غریبی وچ، اوہنوں تے یاد وی نہیں ہونے جتنے درد جرے غریبی وچ۔ اور جسم دا جوڑ جوڑ روگی اے، کی مشقت کرے غریبی وچ۔ کوئی وی فائدہ نہیں ہونا جنے ہوکے بھرے غریبی وچ۔ تن بدن زخم زخم ہویا اے، کون پھمبے دھرے غریبی وچ۔ جناب شوکت بھٹی صاحب آکھدے، بھائی جان، جیسے انڈیا کر رہا ہے۔ بالکل جناب، جس طریقے انڈیا کر رہیا اے نا، جس طریقے انڈیا کر رہیا اے، چھوٹے چھوٹے جو واقعات ہوتے رہتے ہیں۔ جناب، ایہہ چھوٹے چھوٹے واقعات نہیں، ایہہ جنگ ہی اے، ایہنوں جنگ ہی اسیں سمجھاں گے۔ دشمن دی طرفوں اگر اک روڑا ہی آؤندا اے تے اوہنوں جنگ ہی سمجھیا جاندا اے، تے دشمن دی گل برداشت نہیں کیتی جا سکدی۔ اور اوہناں نے کی ہتھکنڈے کیتے نیں کہ سکھاں دے اتے وی اپنے ڈرون بھیجے نیں تاکہ ایہدا جیہڑا الزام اے، ایہہ پاکستان تے لایا جا سکے۔ ایہہ جیہڑا پہلگام واقعہ ہویا اے، اوہدا پاکستان دے کسے بندے دے نال کوئی تعلق واسطہ نہیں آ۔ اوہ انڈیا نے خود ہی کیتا۔ اور کراون والا کون اے؟ اسرائیل۔ اسرائیل نے سارا پروپیگنڈا کرا کے پاکستان تے جنگ مسلط کرن دا اوندا مقصد ایہہ ہے کہ چلو انہاں دا فلسطین دی طرف دھیان ہٹ جاوے۔ بھائی، پہلے ہی دھیان ہٹیا ہویا، پہلا کیہڑا کوئی پاکستان نے کچھ فلسطین دی کر لئی؟ امداد بھیجدا رہیا ہوئے گا، لیکن جدوں کھاون والے کوئی نہیں تے امداد نوں کی کرنا؟ پہلے انہاں کی کر لیا اوتھے؟ لیکن انہاں دے شاید ذہن چ ڈر آ کہ پاکستان کوئی ایسا نہ اقدامات کرے جس دے نال جناب ساڈا جیہڑا ٹیمپل ہے ہیکل سلیمانی، اوہدے وچ کوئی دقت آوے یا تابوت سکینہ اسی نہ نکال سکیے۔ اس واسطے جیہڑے ڈرون آ رہے نیں، ایہہ ہے تے اصل طور اسرائیل دے نیں، لیکن انہاں نوں استعمال کر رہیا بھارت۔ بھارت دا نام لے کے جناب ساڈے نال اسرائیل ہی جنگ کر رہیا ہے۔ ایہہ تسی گل میری یاد رکھنا۔ ایڈی کوئی پکی شاید نہ وی خبر ہووے، لیکن ایڈی کوڑی خبر وی نہیں جے کہ اسرائیل جیہڑا ہے اوہ کھل کے اوہنے حمایت کر رہیا ہے ہندوستان دی، اور ہندوستان نوں تے پاکستان الجھایا جا رہیا تاکہ ٹیمپل بنن وچ کوئی اتنی نہ ہووے خاص، کوئی دشواری نہ ہووے۔ بہرحال محمد عباس بھٹی صاحب، باقی محمد علی بھائی، میں ایک بات گارنٹی سے کہہ سکتا ہوں، جیسے جیسے ہندوستان سے جنگ چھڑ جائے تو میری ایک بات مان لینا، پاکستان کے پاس بہت بڑا موقع ہے کہ کشمیر آزاد ہو سکتا ہے، ایسے موقع بار بار نہیں ملتے۔ محمد عباس بھٹی صاحب، تسی بالکل ٹھیک آکھدے پئے او، تہاڈے گل دے نال میں 100% ایگری ہاں کہ ایہو جیہے موقع بالکل نہیں ملدے۔ بالکل ایسی بات ہے، ایہو جیہے موقع کدی وی نہیں ملدے ہوندے، لیکن اس موقع توں فائدہ اٹھاونا ایہہ ہن پاکستان دے جیہڑے ساڈے بڑے بڑے مشیر تے بڑے بڑے وزیر، بڑے بڑے مفکر تے بڑے بڑے محدث، بڑے بڑے جناب جیہڑے لوک بیٹھے نیں، جیہڑے اپنے آپ نوں بڑا سمجھدے نیں، اوہ جناب ایہدے تے خصوصی غور کرن۔ لیکن کتھوں کرن غور جناب؟ بابا قائد اعظم آ کے بہہ جانا ہے ساڈے سامنے وی بس کرو۔ ایہہ وی تاں ہو سکدا ہے نا۔ بہرحال اللہ کرے گا تے اللہ پاک غیرت ایمانی دے نال سانوں جناب سلامت رکھے۔ اج جناب حافظ ناصر صاحب آئے نیں میرے کول۔ آ جاؤ جی حافظ صاحب۔ حافظ ناصر صاحب جناب قدرتی آ گئے نیں، جنگ دے حوالے نال گل بات ہو رہی ہے تہاڈی تے میری، تے حافظ صاحب وی آ گئے۔ بیٹھو جی۔ کی کھوائی پوائی؟ ہاں؟ کی کھوائی پوائی؟ باہر ہی نکلیا کر۔ نہیں، نہیں، ایہہ ویکھو جی، تسی حافظ صاحب نوں نظر تہانوں تسی، جی بالکل، جی بالکل، بالکل، حافظ صاحب آ چکے نیں۔ محمد عباس بھٹی صاحب، ایہہ حافظ ہی نیں، چیک کر لو جناب، زندہ نیں۔ ایہہ بالکل اس طریقے۔ چائے پینی ہے کہ دودھ؟ نہیں، کوئی اک شے پینی، بوتل چائے یا دودھ؟ میں چائے آکھدا پیا۔ تینوں قمیض جو اگے صحیح کرا دے، چنگی کرا دتی۔ اوہ قمیض کوئی نہیں صحیح کیتی؟ کدھر کوئی کیتی ہے صحیح؟ پر بازاروں دے نال کپڑا لبھدا ہونا بھائی، اک تھاں دا نہ ہوندا۔ نہیں، لبھ جاسی کوئی نہ۔ نہیں، نہیں۔ ہن کی کیتا نے فیر؟ یار، ہن ایہدے نال دا وی ہووے کم، بھاویں آہ اپنا ماڑا کپڑا، ایہدے نال the same تاں نہیں نا لگنا۔ اچھا جناب، بڑے دنوں کے بعد گلی میں آج چاند نکلا۔ ہاں، جناب شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں جی، واقعی جی بڑے دناں توں بعد آئے نیں۔ اوہ اصل طور تے ہوندا ہے جی وی ہن اپنا رابطہ ہویا ہے، اپنا لائیو توں ہویا ہے۔ اگر لائیو توں ہٹ جاواں گے تو رابطہ صاف ظاہر ٹوٹ جائے گا۔ تسی جناب مہربانی، عباس بھائی کی بات بالکل ٹھیک ہے۔ عباس بھائی آکھدے، السلام علیکم حافظ ناصر صاحب، میرا سوہنا بھائی، میرا پیارا بھائی، بسم اللہ کراں، کی حال؟ بہت دنوں کے بعد گلیوں میں عید کا چاند نظر آیا۔ جناب، تسی ویکھ رہے، تہانوں اوہ ویکھ رہے نیں اس ٹائم۔ کیمرہ بیک چلدا پیا۔ ہاں جی، کیمرہ بیک چل رہیا، تہانوں اوہ ویکھ رہے۔ جناب، تسی چاند دی زیارت کرو جناب۔ تے پرویز کدھر؟ پرویز راتی فون کردا پیا، استاد جی موبائل بند کر کے سمیا ہے، کوئی پتہ نہیں موبائل ہی نہ پھٹ جاوے۔ میں کہیا جی میں تاں لائیو بند ہونا موبائل تے، راتی وی تسی موبائل نوں ہنے لاؤ۔ تے گل بات ہو رہی ہے ساڈے جناب آکھدے پئے نیں۔ اے تے پہلے اوکاڑے کہ کوئی ڈرون سٹیا ہے۔ چھ ڈگے نیں گے۔ اے تے فیکٹری بند کر دتی نے عابد ہوراں نے۔ فیاض عطاری نہیں جتھے رہندا، اس توں 1 کلومیٹر دور تے پہلا دھماکہ اتنا ہا کہ ساڈی در و دیوار ہل گئی۔ اے ایویں ڈرامے کرنے۔ کون؟ آپے سٹی جاندے۔ کون آپے سٹی جاندے؟ اے پاکستان والے؟ تے ہور کی؟ او خدا دا واسطہ، تیری تے گل ہی کوئی وکھری ہونی۔ تیری کوئی گل، اسی حالت جنگ وچ آں، آپے کی سٹی۔ حالت جنگ وچ تے ادوں انہاں جے سٹیا کوئی تے نقصان تے کوئی نہیں ہویا۔ بہاولپور کتنا سارا نقصان ہویا، خانیوال کتنا نقصان ہویا۔ بہاولپور ہویا نا، پہلے او تاں میزائل نال ہویا نا۔ ایتھے آ جا۔ توں کر گل، میں جاواں۔ میری بیگم تیار ہو کے کھلوتی آئی۔ اچھا۔ تو میں آیا۔ ہن چاہ نہیں پینی؟ بوتل منگاواں؟ توں کی کھانا پینا؟ نقد دے جے میں لائی۔ نقد دیواں؟ کتنے دیواں؟ کدھر ٹر پیا ہن؟ او نا پتہ، میری بیگم تیار ہو کے کھلوتی ہے، میں کہیا میں قمیض پھدی۔ اچھا، تسی چلو فیر قمیض نپ لئی، کوئی نہیں۔ چلو، جمعے توں پہلے۔ میں ہن بار بار آکھی رکھساں، جمعے توں بعد۔ جی جناب، ایہہ تھلے اک میسج آیا ہے کہ کشمیر تو کیا، لوگ پہلے پاکستان تو بچائیں۔ اچھا جناب، تسی سن رہے ہو، ایہہ جناب جی روکی جی ٹی، روکی جی ٹی کی آکھدے پئے نیں جناب، بھئی کشمیر تک کی، پہلے پاکستان دا۔ السلام علیکم حافظ ناصر صاحب۔ حافظ ناصر صاحب چلے گئے نیں جناب۔ حافظ ناصر اتھوں کپڑے انہاں نے دتے ہن درزی نوں، لون واسطے آئے نیں تے چلے گئے نیں۔ عباس بھائی کی بات بالکل ٹھیک ہے۔ ہم تو سر سے اپنی ایسے اداس ہو گئے تھے کہ جیسے نواز شریف مریم نواز سے اداس ہوتا ہے۔ بالکل جی بھائی جان، چاند صحت مند ہو کے آیا ہے۔ چن نوں جناب صحت مند ہی ہونا چاہیدا ہے۔ چن 14ویں تے ہے۔ اچھا جناب، ایہہ تسی گل سنو نا، روکی جی ٹی دی گل سنو، ایہدے بارے کوئی اپنے قیمتی رائے دا اظہار ضرور کرنا جناب، کمنٹ باکس حاضر ہے۔ اوہ آکھدے پئے نیں کہ اک اور حصہ بنگلہ دیش نہ بن جائے۔ جناب، ایہہ تسی خیر مناؤ، تسی کشمیر دی گل پئے کردے ہو۔ ہم تو، اچھا جناب، گل ایویں گل ہے، ایویں گل سوچن والی گل ہے کہ بن نہ جاوے، لیکن اللہ پاک مہربانی کرے گا بھائی جان۔ اچھا جناب، اللہ کریم مہربانی کرسی جناب، جو وی معاملات اللہ دے سپرد ہے نیں، لیکن انسان دے جو ذمے لائے گئے نیں، اوہ تے اپنے کرنے چاہیدے۔ اسی حالت جنگ اندر اپنا کردار ادا کرن دی ہر بندہ ضرور کوشش کرے اور اپنے بچیاں نوں وی ضرور دسے، کیونکہ تسی 65 دی جنگ اسی نہیں، سانوں نہیں پتہ، 65 دی جنگ دا نہیں سانوں پتہ۔ بعد جیہڑی جنگاں ہوئیاں، سانوں 25 دی جنگ دا پتہ، 2025 دی جنگ دا پتہ ہے کہ ایہہ جنگ ہی ہے۔ اور اس جنگ دا جیہڑا 65 دی جنگ ہوئی ہے، اوہ وی پانی دے مسئلے نوں لے کے ہوئی ہے، جیہدے وچ بہت قیمتی جاناں دا ضیاع ہویا اور پانی دا مسئلہ حل ہو گیا، اس معاہدے تے دستخط ہو گئے۔ ہن وی پانی نوں لے کے ہی جنگ ہے۔ اور جیہڑا غزوہ ہند ہونا ہے، اوہ وی پانی دی وجہ توں ہی جنگ چھڑنی ہے۔ بھائی جان، یہ کوئی کہہ رہا ہے کہ پاکستان کو پہلے آزاد کروائیں، پاکستان پہلے ہی آزاد ہے اور کشمیر بھی آزاد کروائیں گے ان شاء اللہ تعالیٰ۔ اچھا جناب، باقی جیہڑا جناب، اوہ اس طریقے دی جنگاں جیہڑیاں نیں پانی دی لے کے ہی ہونیاں نیں کہ غزوہ ہند ہونا، اوہ وی پانی توں ہی ایہہ چلنے نیں معاملات۔ پیشن گوئیاں ہوئیاں ہوئیاں نیں ایہدے بارے، اور پیشن گوئیاں اج سچ ثابت ہو رہیاں نیں۔ میری پیشن گوئی دے مطابق ایہہ ہے کہ ایہہ جتنا کہ وی معاملات ہو رہیا ہے، ایہہ اسرائیل دی طرفوں جناب ایہہ کیتا جا رہیا ہے کہ ساڈی توجہ بھٹکائی جا سکے۔ تے پاکستان دی جیہڑی سینا ہے، پاکستان دی جیہڑی فوج ہے، ایہنوں چاہیدا ہے کہ اک واضح پیغام دیون غوری نوں، ابدال نوں، دراڑ ٹینک نوں، ابدالی نوں اور غزنوی نوں، مارن نہ ٹاکی شاکی کوئی۔ تے جناب، ساڈے منہ تے جھوٹیاں بڑکاں نیں، ساڈے دل وچ راہندیاں رڑکاں نیں، ساڈی نیت وی کجھ انج دی ہے جیویں پاکستانی سڑکاں نیں۔ اپنی نیت نوں جناب، نیت دا جیہڑا ہے اوہ اوہنوں واضح کرن اور کوشش کرن کہ اسی ایہہ جیہڑا پاکستانی تے ہندوستان دی جیہڑی جنگ ہے، اسی جت سکیے۔ اچھا خیر، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ دو چار شعر نیں، اوہ وی میں جناب تہاڈے نال سدھے، تہاڈے نال شیئر کرنے نیں۔ حرص بیماری اندروں روگی کر چھڈیا، ویکھن نوں ہر بندہ نواں نرویا ہے۔ جناب، حرص بیماری انسان دے نال نہ لگ جاوے تے انسان رنگی کوئی وی شے نہیں۔ بھائی جان، پاکستان فوج نے بہت نقصان پہنچایا انڈیا کو، بہت زیادہ، وہ حساب کر لیں، ابھی ابھی ہمارا پلڑا بھاری ہے۔ شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں۔ شوکت بھٹی، بھائی جان، پاکستان فوج ان کے ہیڈ کوارٹر جو ملٹری کے ہوتے ہیں نا، سب اڑا دیے، رات کو بھی اڑایا ہے۔ اچھا جناب، ساڈے تک خبر کوئی نہیں پہنچی۔ تہانوں ایہدے بارے خبر ہے تاں جناب تسی ساڈی سچی ہونی۔ کوشش سی بھئی آون ویلے موسم نوں سوچاں دی تصویر بنا کے دے جاواں۔ اور چادر جیہڑی چوکھی چٹی ہوندی ہے، داغ وی اوہدا چوکھا ظاہر ہوندا ہے۔ چس کیویں کوئی، اچھا ویکھو نا جی، کتے دے اگوں لگ کے جیہڑا بندہ بھج پوندا ہے نا، تے کتا اوہدے مگر ہوندا جے۔ جسے بندہ اگوں کھڑو جاوے نا، تے فیر کتا پچھے بھجدا۔ ساڈے نال اوہ حالات ہو رہے آ، ڈرن دی ضرورت کوئی نہیں ہے، خوف زدہ نہ ہووو، اللہ پاک بہتری کرے گا۔ کہ اگر حالت جنگ چ اساں مرنا ہے تے جناب کوئی دنیا دی طاقت نہیں بچا سکدی، اور اگر اسی حالت جنگ چ نہیں مرنا تے سانوں کوئی دنیا دی طاقت نہیں۔ اچھا، لوگ ساڈے نال چار اک نیں کہ یا زیادہ وی نیں، تے براڈ نوں لائک کر دینا۔ ہم کوئی وہ کبوتر بن کر بیٹھ جائیں بلی کے ڈر سے۔ بالکل جی، بلی جیہڑی ہوندی ہے نا، اوہ کبوتر اوہدے کول ڈردا ڈردا نہیں۔ بلی اوہدے اتے نا، اوہنوں ہپنوسس دیندی، ہپنوٹائز کر دیندی، اوہدے ذہن نوں سن کر دیندی، اوہنوں فیر نیند آن لگ پوندی۔ اوہنوں نیند آن لگ پوندی۔ جتنے کہ احباب براڈ تے او، سارے لائک کرو نا جناب، لائک کرن نال کیہڑا کوئی نقصان ہو جانا ہے۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اور پنجابی وسیب تہاڈا اپنا چینل ہے، اس تے میں براڈ لے کے اور وی لاگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہونا واں میں۔ اچھا، ویسے تہانوں میں اگلے دن وی دسیا سی، اج وی شاید گل کرنی، اگر دنیا دے اتوں اٹھا لیا جاوے انسان نوں، خالی دنیا بچ جاوے، تہانوں کی لگدا کہ زمین کتنے دن سلامت رہے گی؟ میرے حساب دے مطابق اگر دنیا دے وچوں انسان ختم کر دتا جاوے۔ محمد علی بھائی، ہمارا پاکستان تب آزاد ہوگا جب جیسے بنگلہ دیش والوں نے کیا ہے، ایسا ہوگا۔ تو ان شاء اللہ تعالیٰ جب پبلک کو جوش آئے گا تو ان شاء اللہ تعالیٰ پاکستان آزاد ہو جائے گا۔ جی شہری، جے شری رام۔ اچھا جناب، تسی ساڈے نال ہو جناب، ایہہ ساڈے نال انڈیا توں نیں، جے شری رام آکھدے پئے نیں جناب، روکی جی ٹی۔ تہانوں وی اسی ویلکم آکھنے، تسی ساڈے نال آئے ہو۔ اچھا، ویسے ظلم کرن والا ظالم نہیں ہوندا، ظلم سہن والا ظالم ہوندا۔ پبلک تو جوش میں ہے، پبلک تو جوش ہے۔ سویلین دے اتے جیہڑا ٹارگٹ ہے نا، سویلین نوں کرنا، ایہہ جناب بالکل جی، ایہہ کوئی بزدلانہ حرکت ہے۔ بھائی جان، انڈیا والا ہے جو یہ آپ کو کمنٹ کر رہا ہے۔ بالکل جی، آوے جی، بسم اللہ، آوے ساڈے نال براڈ تے، ساڈے نال دو ٹوک گل بات کرے۔ اور ہر بندے نوں اپنا ملک پیارا ہوندا ہے، اوہنوں مکمل آزادی حاصل ہے کہ اوہ اپنے ملک دے متعلق گل بات کر سکدا ہے۔ لیکن جیہڑی حرکت انڈیا کر رہیا ہے، انڈیا جس طریقے بھارت حرکت کر رہیا ہے، بزدلانہ حملے کر رہیا ہے، ایہدے نال کچھ وی نہیں ہونا۔ پر حملہ کرنا سویلین تے نہ کرے نا، ملٹری تے آ کے، پاک فوج تے کرے، تاکہ پتہ ہووے بھئی ٹکر دے لوگ۔ ایک ہفتے تک ہی زندہ رہے گی شاید زمین۔ اگر دنیا دے وچوں انسان نوں کڈھ لیا جاوے تے آکھدے پئے نیں، فیاض صاحب آکھدے پئے نیں بھئی ہک ہفتے تک زمین زندہ رہے گی۔ جناب، انج ہوئے گا کہ اگر دنیا دے وچوں کڈھ لیا جاوے، سب توں پہلے ساڈی جیہڑی ایہہ ڈیجیٹل لائٹ، ایہہ ختم ہو جائے گی اور ادھی دنیا اندھیرے چ ڈب جائے گی۔ اس توں بعد جیہڑے کہ ایٹمی طاقت، جیہڑے ایٹم دے اتے جنریٹر لائے گئے نیں، ٹھنڈا کرن واسطے لائے گئے نیں، فیر اوہ اپنے آپ بند ہو جان گے اور اس توں بعد اک دھماکہ ہوئے گا، جیہدے توں بعد جتنے کو وی دنیا دے وچ وڈیاں وڈیاں عمارتاں نیں، فصلاں نیں، درخت نیں یا جیہڑی کچھ وی ہے، ایہہ سواہ ہو جائے گی، سڑ جائے گی، زمین دی حدت بدل جائے گی، تپش ہو جائے گی، اک طوفان برپا ہو جائے گا، اک اگ دا ماحول بن جائے گا، جیہڑا کہ 1000 سال تیکر، 300 سال تیکر برقرار رہے گا اور 1000 سال تیکر اوہدی اوہ آمیزش رہے گی۔ 1000 سال بعد عمارتاں ڈگ جان گیاں، سارا کچھ، اور دوبارہ سرے توں جنگلی درخت، جنگلی پھل پودے ایہہ نکلنے شروع ہو جان گے اور زمین اک جنگل نما بن جائے گی۔ بالکل جناب، اسے طریقے ہوئے گا اگر دنیا دے وچوں انسان نوں کڈھ لیا جاوے۔ انسان مینج کر کے بیٹھا ہے۔ بھائی جان، انڈیا کو ہر جگہ میں دھول چٹانی ہے پاک فوج نے۔ محمد شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں کہ انڈیا نوں ہر حال وچ پاک فوج نے دھول چٹانی۔ بالکل جناب۔ بالکل جناب، دشمن جیہڑا ہے، دشمن دا جیہڑا بزدلانہ حملہ ہے نا جی، اوہ بزدلانہ حملے توں باز آوے، اگر آنا تے آوے وچ میدان۔ ان شاء اللہ تعالیٰ بھائی جان، پاکستان جو ہے نا، انڈیا کا ڈیموں کو نشانہ بنائے گا، جو ہمارے دریاؤں کے اوپر بنا رکھا ہے۔ ہمارا پانی روکنے کی چکر میں ان شاء اللہ تعالیٰ اس کو ٹارگٹ کرے گا۔ اچھا جناب، جیہڑے پانی دی، 65 دی جنگ وی پانی دی وجہ توں ہی ہوئی ہے، 65 دی جنگ۔ اور اوہ تسی شاید تاریخ توں واقف ہو گئے تاں، کیونکہ آپاں اس جنگ دا حصہ تاں نہیں آسے، اس جنگ ساڈی زندگی چ نہیں ہوئی، ساڈے توں پہلے کتے ہو گئی۔ اور اس جنگ دے وچ پانی دا ہی بنیا سی، پانی ہی ذریعہ بنیا اس جنگ دا، اور ہن وی پانیاں دے اتے پابندی لا کے بیٹھے نیں۔ تے باقی اللہ پاک خیر کرے گا، ان شاء اللہ تعالیٰ تسی ویکھ لینا کہ جت مسلمان دی ہوئے گی، جت پاکستان دی ہوئے گی۔ اور محلہ کوئی جیہڑا، اچھا، چادر۔ خبرے دل دے جنگل وچ کون آیا سی، خوشبواں دے حلے آون لگ پئے نیں۔ ان شاء اللہ تعالیٰ، ان شاء اللہ تعالیٰ۔ 1971 کی جنگ کیا ہوئی تھی؟ 1971 دی جنگ آکھدے پئے نیں، کیا سانوں ایہہ 1971 دی جنگ اور 65 دی جنگ دے بارے شاید اتنا نہ پتہ ہووے۔ جیہڑی 2025 دی جنگ ہے، ایہدے بارے اسی ویکھ رہے ہاں کہ دشمن کتنا بزدل ہے اور کس طریقے کے مذہبی جیہڑے نیں عبادت گاہواں نیں، انہاں دے اتے حملہ کر رہیا ہے۔ حالانکہ مسلمان واحد ہے جنہوں ہر مذہب دی جیہڑی عبادت گاہ ہے، اوہدے نال چھیڑ چھاڑ نہیں کردا۔ اور اتنا بزدل جیہڑا ہے ساڈا دشمن ہے کہ ساڈے اوہ جیہڑے مذہبی ادارے نیں، انہاں دے اتے حملہ کر رہیا وے۔ اس توں وڈا بزدلانہ ہور کی کم ہو سکدا ہے؟ بہرحال، اوہ انتظار کرے، انشاءاللہ تعالیٰ اوہ دن دور نہیں ہے کہ جدوں ایہہ معاملات اگے ودھنے نیں۔ جدوں پاک فوج نے جواب دینا ہے نا، اودوں فیر تہاڈیاں چیکاں اسمان تیکر جانیاں نیں۔ اچھا جناب، روکی جی ٹی کی آکھدے پئے نیں؟ روکی جی ٹی کی آکھدے پئے نیں؟ ضرور دا جواب دینا۔ عباس بھٹی، محمد علی بھائی، ہمارا بزدل دشمن جو ہے نا، وہ ہے نا سامنے کرائی لائن اور سامنے دن کی روشنی میں آ کے ہمارے ساتھ فائٹنگ کرے اور رات کے اندھیرے میں مساجد پر اور چھوٹے چھوٹے بچوں پر حملہ کرتا ہے۔ بالکل جناب، اسے طریقے ہی ہے، جیہڑے چھوٹے چھوٹے معصوم بچیاں تے حملہ ہویا ہے، سویلین تے حملہ ہویا ہے، ایہہ بزدل ہون دا ایہہ انہاں جناب کردار ادا کیتا ہے۔ اتنا بزدل نہیں ہونا چاہیدا، دشمن وی بے شک ہووے، لیکن اللہ کرے دشمن بزدل نہ ہووے، دلیر ہووے۔ اور تہانوں ابھی نندن والا واقعہ تاں تہانوں ساریاں نوں یاد ہے، ابھی نندن والا واقعہ تہانوں ساریاں نوں یاد ہے۔ اور ہن جیہڑے واقعات، رفیل دا جیہڑا واقعات ہویا ہے، رفیل طیارے دا جنہوں آکھدا پیا کہ ایہہ تاں جناب کوئی گرا ہی نہیں سکدا، اور پاکستان نے اک ریکارڈ قائم کیتا رفیل نوں گرا کے۔ ون سونے موڑ بدلدا رہندا ہے، مکن وچ نہیں آوندا پینڈا آساں دا۔ اور قاری نے تے ساری عمر کھپا کے اپنے جذبے میں کاغذ اتے شیشے وانگ سجائے نیں۔ جناب، پہلے پہلے ایہہ براڈ ہوندی ہئی، ایہہ ساڈی براڈ جیہڑی ہوندی ہے، ایہہ ہوندی ہے شعر و شاعری تے۔ ہن جس طریقے کہ جنگ دا ماحول ہے اور جنگ چل رہی ہے، اس واسطے اس تے سانوں گل بات کرنی پوندی۔ اور اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہدے اتے اردو سپیکنگ چینل ہے، اوہدے اتے وی کافی سارے جناب آندے نیں۔ بھائی جان، انڈیا اتنا شیر ہے تو اب خود کے جو ایئرپورٹ ہے وہ کیوں بند کر کے رکھے ہیں؟ پوری انڈیا کی بجلی بند کر رکھی ہے، اتنا ڈرپوک ہے۔ بالکل جناب، ایہہ تاں وقت آئے گا نا، اجے تک تاں اوہ کیویں آکھدے نیں، اجے تک تاں حملہ کر رہیا ہے۔ جدوں جوابی حملہ آئے گا، اودوں پتہ چلنا ہے کہ کتنا دلیر ہے دشمن اور دشمن کی کردا ہے اگے فیر۔ بولن والے بھاویں چپ سے۔ اچھا، عباس بھٹی آکھدے، محمد علی بھائی، پہلے تو ہم نے ابھی نندن کو مونچھوں سمیت واپس کیا تھا۔ اگر ان کا ابھی بیلٹ پکڑیں گے تو ان کی مونچھیں نکال کر اس کو واپس کریں گے۔ بالکل جناب، ابھی نندن نوں مچھاں سمیت واپس گیا سی۔ اور ایہہ اگر دشمن دے وچ ذری وی غیرت ہوندی تے اس نوں ویکھ لیندا کہ کتنا وڈا کردار ادا کیتا پاکستان نے۔ جیہڑا چوکھا داڑھی کولوں ڈردا ہے، نیٹو کولوں پڑھ کے آیا ہونا ہے۔ جناب، چاہیدا ہے ساڈے جیہڑی فوج ہے، پاک فوج نوں چاہیدا ہے کہ سویلین نوں وی اجازت دے دیون، فیر پتہ لگے۔ فیر حافظ سعید رنگے جیہڑے بندے نیں، انہاں نے آنا وچ میدان دے اور چیکاں نکل جانیاں گاں دے موتر پیون والیاں دی، تسی فیر چیکاں سن لینا، اسمان تیکر جان گیاں۔ اچھا، کی آکھدے ہو؟ جتنے کہ احباب ساڈے نال براڈ تے ہو، براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں ضرور وزٹ کرنا۔ اوہ اردو سپیکنگ چینل ہے، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ اور 1 گھنٹے دی اپنی براڈ ہوئے گی، گھنٹے توں بعد میں تہاڈے کول اجازت لے لواں گا۔ اچھا جناب، روکی جی ٹی کی آکھدے پئے نیں؟ انہاں دی گل دا جواب تسی دینا، جیہڑے لوک سن رہے ہو، گل دا جواب تسی دینا۔ غیرت اور وہ بھی انڈیا والوں کے اندر، سوال ہی پیدا نہیں ہوتا۔ محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں۔ بالکل جناب، بالکل، بالکل۔ غیرت جیہڑی ہے نا، غیرت، بہت تعداد دا زیادہ ہونا، ایہہ جناب طاقتور ہون دا ایہہ کوئی دلیل نہیں ہے۔ جذبے دا زیادہ ہونا طاقتور ہون دی دلیل ہے۔ اور ساڈے پاکستان مسلماناں دے جذبے نیں کہ اسی مر وی گئے تے شہیداں the list چ گئے، اور زندہ ہٹ آئے واپس تے غازیاں the list چ آ گئے۔ سانوں تاں ہر پاسوں ہی معاملہ ہونا، سویلین اجازت دے دینی چاہیدی۔ نیوز دیکھ لینا۔ نیوز تے ساڈی نظر ہے جناب، نیوز تے، روکی جی ٹی، ساڈی نظر نیوز تے ہی ہے۔ اسی نیوز ہی ویکھ رہے ہاں دن رات کہ کی ہو رہیا ہے۔ اور تسی اپنے جیہڑے ٹیلی ویژن نیں، اوہنوں ٹاکی شاکی مار لو۔ ہن تہانوں وی نیوزاں وکھاون واسطے آ رہیاں نیں۔ تسی وی ٹاکی شاکی مار کے بیٹھو کہ تہانوں فیر نیوزاں جسے تسی نیوز ویکھنی اے، تہاڈیاں چیکاں نہ نکل جاون۔ ایہہ اسی تے نیوز ویکھ رہے آں جناب، سانوں دن رات نیوز، اسی نیوز تے بیٹھے آں، سانوں کم ای ایہہ اے، اس توں علاوہ کوئی کم نہیں۔ بے شک ایہہ میری خوش قسمی فہمی سمجھ لوو، سر تاں پگاں نال ای سوہنے لگدے نیں۔ اوہ کہندا اے چھڈو عادت سوچن دی، میں کہنا فیر میرا جیون اوکھا اے۔ اور موسم تے چیتر دا اے، میں سوچ رہیا رکھاں توں ہریالی کنے کھوہ لئی اے۔ ہمارا کوئی پائلٹ نہیں پکڑا گیا، بس یہ جھوٹی نیوز گودی میڈیا کی پھیلائی ہوئی ہے۔ محمد فیض طاری صاحب آکھدے پئے نیں کہ ساڈا کوئی وی پائلٹ انڈیا دے وچ نہیں پکڑیا گیا۔ ایہہ جیہڑی جھوٹی نیوز ہے نا، ایہہ گودی جیہڑے میڈیا اوہناں دی پھیلائی ہوئی، گودی میڈیا دی۔ اور مودی یاد رکھے گا اس جنگ نوں کہ جنگ پاکستان دے نال چھیڑی آہی، اوہدا کی حاصل ہویا۔ پانی جیہڑا بند کر کے بیٹھا ہے یا جیہڑا پانی دے اتے معاہدہ جنہاں نے توڑیا ہے جناب، اوہ یاد رکھے گا کہ معاہدے کر کے فیر توڑے نہیں جاندے۔ ایہہ بس انتظار کرے، ویلے دا انتظار کرے۔ ویلا آ گیا نزدیک، ویلا دور نہیں ہے۔ جیہڑے نہتے مسلماناں نوں جیہڑا شہید کیتا گیا، اوہناں دا خون جیہڑا اوہ کدی وی رائیگاں نہیں جائے گا۔ صبح صبح جیہڑے چھ ڈرون گرائے گئے نیں، ایہہ جناب گرائے گئے نیں اوکاڑہ دی سرزمین دے بالکل نزدیک، 15 4L، 11 4L، 18 4L دے نزدیک گرائے گئے نیں۔ اور اچھا، کی آکھدے پئے جی، پوری دنیا کے لوگوں نے دیکھا اس نیوز کو۔ پوری دنیا دے لوگ، ایہہ نیوزاں تے فیر گل نہیں بنے گی۔ نیوزاں تے جدوں دھماکہ ہونا اے، فیر پوری دنیا نوں خود بخود ای پتہ چل جانا اے کہ کسے نے، پاک فوج نے کوئی اپنا دھماکہ کر دتا اے، فیر نیوز دا محتاج دھماکہ رہ ای نہیں جانا۔ تسی اس گل نوں یاد رکھنا اور ڈرو اس ویلے توں جدوں پاکستان دی فوج نے اپنی کارروائی کرنی، تسی اس ویلے توں ڈرو بالکل۔ جو اوہ دن دور نہیں ہے، ایہہ پاکستان فوج اپنی کارروائی کرے گا، بالکل نزدیک نزدیک دن نیں۔ آفریا پھردا اے ٹولا بدل دا، ایہنوں ہک ہوا دا جھولا کافی اے۔ آفریا پھردا اے ٹولا بدل دا، ایہنوں ہک ہوا دا جھولا کافی اے۔ جناب، ہک ہوا دا جھولا آنا اے اور دشمن دیاں چیکاں نکل جانیاں نیں۔ ایہہ پکی ٹھکی گل اے، تسی ویکھ لینا ایہہ کدوں تائیں۔ انڈیا کے پاس بھی دیوالی پٹاخے نہیں ہیں۔ انڈیا دے کول وی آکھدے پئے نیں کہ دیوالی پٹاخے نہیں نیں۔ انڈیا کول پٹاخے دیوالی نہیں نیں، اوہناں کول میزائل ہی نیں، سارا کچھ ہے، لیکن جیہڑا اوہدے چلاون واسطے جیہڑے جذبے نیں، اوہ نہیں نیں۔ محمد علی بھائی، یہ بزدل جو انڈیا سے ہے نا، اس کی جرات ہی نہیں ہے کہ ہمارے پانی بند کر دیں، یا یہ پاکستان الگ ہوا تھا، تب یہ ان کے حصے میں یہ دریا اور یہ پانی آیا تھا، ٹھیک ہے نا؟ بڑے بڑے تو یہ اس کی جرات نہیں۔ اچھا جناب، عباس بھٹی صاحب آکھدے پئے نیں عمان توں۔ فیاض آکھدے پئے نیں، سپاہی مقبول حسین کی مثال ہمارے سامنے ہے، اتنے ظلم سہ کر بھی انڈیا کو کچھ نہیں بتایا، پاکستان کی حفاظت کی۔ بالکل جناب، سپاہی مقبول جیہڑا اوہنے بڑا کردار ادا کیتا سی۔ عباس بھٹی آکھدے پئے نیں، محمد علی بھائی، ہمارے میں ایمان ہے، انشاءاللہ تعالیٰ ہم کسی یہودی، کسی ہندو سے مدد نہیں مانگ پائیں گے۔ ہم مدد مانگیں گے تو اپنے اللہ سے مانگیں گے۔ انشاءاللہ تعالیٰ ہمارے اللہ نے جو بھی ہمارے نصیب میں لکھا ہے، انشاءاللہ تعالیٰ ملے گا۔ بالکل جناب عباس بھٹی صاحب، تسی ٹھیک فرما رہے ہو اور اپنی قیمتی رائے توں آگاہ وی کر رہے ہو۔ جیہڑے پاکستان دی سرزمین توں ہو ساڈے نال، تسی ضرور دسنا کہ تہاڈے پاسے کوئی دھماکہ ہویا یا کوئی ڈرون پکڑا گیا۔ ساڈے کول چھ ڈرون پکڑے گئے نیں۔ اگلے مہینے تک جب بارش ہوگی، تب انڈیا بارش کا پانی اپنے گھر لے جائے گا پانی۔ جناب، بالکل جناب، انڈیا جدوں ڈبنا ہے، اودوں ایہہ معاہدہ کرے کہ اسی ہک پانی دا قطرہ وی پاکستان طرف نہیں ڈگن دیاں گے۔ اس تے معاہدے تے دستخط کر لینا اور ایہہ پانی نال ہی ڈب کے مر جائے گا۔ جناب، اتنا پانی جدوں ہونا، جدوں بارشاں دا سلسلہ شروع ہونا ہے، فیر پچھلی دفعہ وی اگر پاکستان اپنے گیٹ نہ کھولدا تے انڈیا نے ڈب وی جانا سی۔ پچھلی دفعہ وی انج ہویا، لیکن معاہدے دے مطابق اوہ گیٹ کھولنے پئے۔ اچھا، بہرحال، جناب سنی بھگت جی ہوری آئے نیں چڑھدے پنجاب توں، آکھدے پئے نیں، کیا حال ہے جی؟ سنی بھگت جی، ویلکم ہو گیا تہاڈا، ساڈے نال چڑھدے پنجاب توں نیں سنی بھگت جی، سنی بھگت جی سنگھ، تہاڈا ویلکم ہو گیا، تسی ساڈی براڈ تے آئے۔ ساڈی جناب گل بات ہو رہی، صبح صبح ساڈے کول ایتھے چھ ڈرون جیہڑے نیں، چھ ڈرون گرائے گئے نیں ساڈے توں بالکل نزدیک ترین، جنہاں دے دھماکیاں دی آواز اسی وی سن سکے ہاں۔ اور دھماکیاں دی آواز شدید آئی، جیہدے نال در و دیواراں ہل گئیاں۔ ایہہ جناب ایتھے دھماکے ہوئے نیں پاکستان دے اندر۔ ایہہ پاکستان توں ایہدا جیہڑے عینی شاہد نیں، اوہ نیں محمد فیض عطاری صاحب۔ ایہناں دے بالکل ہی قریب ترین دھماکے ہوئے نیں اور کہہ رہے سی کہ دھماکیاں دی آواز اتنی آئی کہ ساڈی جیہڑی در و دیواراں اوہ گونج اٹھیاں۔ اچھا، ایہہ جناب اج صبح دا 6 وجے دا واقعہ۔ ننکانہ صاحب میں بھی ڈرون طیارے گرانے کی کوشش کی ہے کل انڈیا نے۔ محمد فیض عطاری صاحب آکھدے پئے نیں، بالکل جناب، جیہڑا دشمن بزدل ہے، بزدل دشمن جیہڑی عبادت والی جیہڑیاں جگہ نیں، اوہناں نوں ٹارگٹ کر رہیا ہے اور اس طریقے نہیں ہونا چاہیے۔ کیا ہوا، کیسے حال ہیں؟ تے جناب حال بالکل ٹھیک ٹھاک نیں الحمدللہ۔ تے باقی جیہڑی ہے جو تہانوں اسی خبر جیہڑی دے رہے ہاں، خبر ہے جناب مصدقہ ہے، بالکل پکی خبر ہے کہ ست جیہڑے نیں ڈرون ایہہ گرائے گئے نیں صبح صبح اوکاڑے دی سرزمین دے بالکل قریب۔ ایہہ جناب گرائے گئے نیں، چھ ڈرون گرائے گئے نیں اور اوہناں دا شدید دھماکہ وی ہویا اور لوک اوہنوں کافی تعداد نال ویکھن واسطے گئے، کافی تعداد نال ویکھن واسطے گئے نیں اور میرے تیکر وی پکے ذرائع توں خبر پہنچی اور بھائی محمد فیض عطاری صاحب وی دس رہے ہن کہ میرے کول ایہہ جیہڑا ڈرون گرائے گئے نیں، میرے کولوں غالباً 3 توں 4 کلومیٹر دے فاصلے تے گرائے گئے نیں اور ایہدا جیہڑا گراون واسطے جیہڑا استعمال کیتا گیا اسلحہ، اوہدا کوئی ٹکڑا کسے دے گھر تے جا کے گریا، اوہناں دی چھت وی گر گئی۔ اتنا کو نقصان، یعنی کہ نقصان اتنا زیادہ جانی یا مالی نہیں ہویا۔ ڈرون گرائے گئے نیں۔ اصل طور تے ڈرون بھیجن دا مقصد بزدل دشمن دا ایہہ ہے کہ ڈرون 5000 ڈالر دا ہے۔ اوہنوں گراون واسطے جیہڑی فوج استعمال کردی ہے، ویپن استعمال کردی ہے، جیہڑی شے وی، اوہ زیادہ مہنگی ہوندی، زیادہ مطلب قیمتی ہوندی، جیہدی وجہ نال ڈرون اتھاں تیکر پہنچ سکدے نیں، ورنہ ایہہ بارڈر توں لنگھدیاں سار ہی گرا دتے جاندے۔ پاکستان کے سکھوں نے کہہ دیا ہے کہ اگر انڈیا نے ہمارے گرو کی زمین کی طرف میلی آنکھ سے بھی دیکھا تو ہم چھوڑیں گے نہیں۔ نہیں، اس میں اچھا، نہیں، آسمانی بجلی گری ہوگی، انڈیا ایسے بول رہے ہیں، آسمانی بجلی گری ہوگی۔ اچھا جناب، عباس بھٹی آکھدے، محمد علی بھائی، ابھی کی تازہ ترین خبر یہ ہے کہ ہمارے پاک افواج نے ابھی دشمن کو منہ توڑ جواب دے دیا ہے۔ جب وہ جواب طاقت سے دیتی ہے تو آگے سے سفید جھنڈا لہرا دیتے ہیں کہ ہم ہار گئے ہیں۔ اچھا، ہمارے یہاں پہلے دفعہ نہیں کر رہے ہیں۔ اچھا، کی آکھدے پئے او سنی بھگت جی، تسی کی آکھ رہے ہو؟ فار اگر حد سے گزر جائے تو اٹیک ہوتا ہے۔ اچھا جناب، کی آکھ رہے ہو جناب؟ سنی بھگت جی کی آکھ رہے نیں جناب، ضرور مینوں جواب دینا۔ باقی جیہڑے میرے نال دوست پاکستانی تشریف فرما نیں، تسی ضرور دسنا تہاڈے علاقے وچ کیہڑی کیہڑی جگہ تے گرائے گئے نیں۔ ساڈے علاقے دے وچ جناب 15 4L، 11 4L اور 18 4L دے وچ ڈرون گرائے گئے نیں۔ صحیح بات ہے۔ فار اگر، کی آکھدے پئے سنی بھگت جی ہوری، کی آکھ رہے نیں کہ فار اگر حد سے گزر جائے تو اٹیک ہوتا ہے۔ روکو گیٹ فروم، ایہہ انڈیا توں نیں جناب۔ روکو GT India توں نیں، سنی بھگت جی ہوری ساڈے نال انڈیا توں نیں، چڑھدے پنجاب توں نیں، اور ایہہ روکی وی ساڈے نال چڑھدے پنجاب توں نیں۔ عباس بھٹی، محمد علی بھائی، اوکے، اللہ حافظ، ہمارے پاس جمعے کا ٹائم ہو گیا ہے، ہم جمعے کے لیے جا رہے ہیں۔ جی، میں وی بند کرنا چاہ رہیا، صرف 6 منٹ توں بعد بند کر دینا۔ انڈیا، روکی آکھدی پئی انڈیا، آپ ٹھیک ہیں جی؟ جی بالکل جی، الحمدللہ سنی بھگت جی، اسی بالکل خیریت نال ہاں، اللہ پاک دی مہربانی دے نال، اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو۔ ساڈے کول جمعۃ المبارک دی نماز the time ہو گیا، اسی جمعے واسطے جانا چاہ رہے ہاں۔ 6 منٹ توں بعد انشاءاللہ تعالیٰ میں براڈ بند کر دینی، اور اس توں بعد جمعے دی نماز توں بعد فیر دوبارہ انشاءاللہ تعالیٰ اک ولاگ وی اپلوڈ کراں گے خیال ٹی وی یوٹیوب چینل تے، اور خیال ٹی وی اس توں علاوہ کہ اپنے چینل نوں ضرور وزٹ کر لینا اور پنجابی وسیب تے اسی اک ولاگ اپلوڈ کراں گے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، روکی جی ٹی آکھدے پئے نیں جی، اوہ انڈیا توں نیں اور اوہناں کول پچھ رہے ہن سنی بھگت جی ہوری ساڈے نال انڈیا توں چڑھدے پنجاب توں نیں۔ اور تازہ ترین اپڈیٹ ساڈے کول ایہہ ہے کہ ساڈے نزدیک ترین چھ جیہڑے نیں ایہہ ڈرون گرائے گئے نیں اور سیالکوٹ دی سرزمین تے وی چھ ڈرون یا کوئی پنج ڈرون اس طریقے گرائے گئے نیں۔ باقی حالت جنگ دے اندر ہے پاکستان اور انڈیا۔ اللہ پاک خیر فرماوے۔ اور پہلگام دا جیہڑا اوہناں نے ایشو بنایا، ایہدے وچ بغیر تصدیق کیتیاں سانوں جنگ دے طرف لے کے ساڈے تے جنگ مسلط کر دتی گئی۔ اور ایہدے وچ جیہڑا سب توں زیادہ کردار ادا کر رہیا، اوہ ہے اسرائیل۔ اسرائیل دے ڈرون نیں جیہڑے ساڈے پاکستان دے وچ آ رہے نیں اور جیہڑے پاک فوج ایہناں نوں گرا رہی۔ بہرحال، تہاڈی کی رائے ہے جناب؟ ضرور اپنی رائے دے نال آگاہ کرنا۔ کمنٹ باکس حاضر ہے۔ انشاءاللہ تعالیٰ تہانوں دن نوں ایتھوں اک ولاگ وی مل جائے گا میرے پنجابی وسیب یوٹیوب چینل توں، اور خیال ٹی وی توں اک اسی ویڈیو اپلوڈ کراں گے، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ خیال T V YouTube channel Urdu speaking ہے، ہندی سپیکنگ ہے، اور اوتھے جا کے اوہنوں ضرور تسی وزٹ کر لینا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا اور اپنے پیاریاں دا خیال رکھنا۔ دکھ سکھ ونڈدے رہنا، دکھ ونڈن نال گھٹدے نیں، خوشیاں ونڈن نال ودھ جاندیاں نیں۔ تے اللہ کریم ملک پاکستان دی حفاظت فرماوے، پورے انساناں دی حفاظت فرماوے اور اللہ پاک تہانوں اپنے امان چ رکھے۔ لے آؤ یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا اللہ حافظ، یار زندہ صحبت باقی۔ انشاءاللہ تعالیٰ ملدے ہاں اک بریک توں بعد۔ تب تک تسی اپنا خیال رکھنا۔ پاکستان زندہ باد میرے دوست، ہمیشہ واسطے پائندہ باد۔